وہ عمر فاروق یقین کرے آج ایسا میرے کملی والے دا دیوانہ جدے ول ویکھ کے دنیا ڈر دی سی جدو ملک شام فتح کیتا نا کہ ملک شام دے پادری انہوں نے آکھیا مسلمانوں ذرا اپنا بادشاہ بلاؤ آکے تے بیت المقدس دی چابیاں لے جائے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نے مدینے پیغام بھیجیا گیا صحابہ نے ایک پیغام بھیجا کہ حضور آؤ بیت المقدس فتح ہو گیا تے بیت المقدس دے مجاور کہندے نے اسا چابی مسلمانہ دے بادشاہ نو دینی تے حضور آؤ نہ ذرا عمر فاروق مدینے ٹر پہ توجہ ہے تے لشکر لے کے نہیں جا رہے ایک غلام نال ٹر پیا حضور میں بھی نال چلا اے وقت دا خلیفہ ہے ایک سواری تے بیٹھ کے آقا تے غلام جا رہے ہیں مدینہ تو باہر نکلے نا تے حضرت عمر فاروق سواری تو اتر کے تے فرمایا چل ہون بہ جا تیری باری ہے غلام نے ہاتھ جوڑ لے عرض کی لاجپال تسی خلیفہ وقت ہو میں تو ہاڈا غلام ہاں تسی سواری تے بوو میں واگاں پھڑنا ہاں فرمایا بادشاہ تے نہیں محمد دا غلام ہاں فرمایا سا یار کلو ایو سکھے آئے برابری دا سودا ہوئے گا آپ نے فرمایا چل عمر فاروق رضی اللہ تعالیٰ نے فرمایا چل بیٹھ جا غلام سواری تے بیٹھ گیا جدو حضرت عمر فاروق تھک جاندے نے غلام مہاراں پکڑ لیندا ہے غلام تھک جاندا ہے تے آقا مہاراں پھڑ لیندا ہے مدینہ طیبہ تو ٹرے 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 بیت المقدس دے قریب گئے در مسلمانوں نے پیغام ملیا کہ حضرت عمر فاروق نیڑے آ گئے سارے پادری تے عیسائی تے یہودی کٹھے ہو کے نا تے ملک شام دی سرحد تے آ کے کھلوتے نے کہ اودرو مسلمانہ دا خلیفہ تے بادشاہ آون والا ہے اور کتنا بڑا لشکر لے کے آوے گا پر جدو حضرت عمر فاروق انہاں دے قریب آئے نا تے قدرتی معاملہ سواری تے بیٹھن دی واری غلام دی آ گئی غلام نے عرض کی تھی حضور نواں نواں علاقہ فتح کیتا ہے واری تے میری یہ ہن تسی بیٹھ جاؤ انہاں نے پتہ لگے کہ مسلمانہ دے خلیفہ دا جاہو جلال کی ہے تے واگا حضور غلام پھڑدا تسی میری واری بیٹھ جاؤ آپ نے ارشاد فرمایا وہ چلے آ انہاں نو اے تے نہیں میں دسن آیا کہ میرا جاہو جلال کی ہے فرمایا چپ کر کے بیٹھ جا انہاں نو محمد دا عدل ہی تے دسن آیا ہوں چپ کر کے بیٹھ جا واری تیری یہ قیامت نو میرے کولوں پار نہیں ہو چکے آ جانا بیٹھ جا چپ کر کے اولیں دے والی دے غلام عمر فاروق نے مہارا پکڑیا نے غلام سواری تے بیٹھا ہے پادری پہ ویکھ دینے اے تے بادشاہ نہیں کوئی فقیر لگایا رہا ہے عمر فاروق نیڑے آئے مسلمانہ نے آکھیا ایو ساڈا خلیفہ ہے پادری اس غلام دے قدم چوم دینے جڑا سواری تے بیٹھا ہے عمر نے مہاراں پکڑیاں نے تے غلام نے ویکھیا لوگ مینوں عمر سمجھ بیٹھے نے غلام کہنا ہٹ جاؤ میں غلام خلیفہ خلیفہ جی پادری حیران نے کہ غلام سواری تے دیکھیے کسی شان سے امت کا امام آتا ہے خود تو پیدل ہے سواری پہ غلام آتا ہے غلام اشارے کرے آج خلیفہ پادری آنے نا حضرت عمر فاروق واسطے نا تے عمر دا سنیا سی نا وہ سمجھدے سن کا بڑا بادشاہ ہوئے گا پر انہاں ویکھیا فقیری دا لباس ہے تے غلام نو سواری تے بٹھا کے آپ مہاراں پکڑ پہ آوندا ہے ہن پادریاں نے کیتا سی کہ حضرت عمر فاروق واسطے ایک سونے دا ہار بنایا سی کہ انہاں دا معمول سی کہ جڑا بادشاہ علاقہ فتح کردا سی او دا انج استقبال کر دے سن عمر فاروق کا پادریاں نے سونے دا ہار پہنایا عمر فاروق نے ہار اتار کے پوچھا اے کی ہے این لگیا تھا تو آٹے واسطے سونے دا ہار بنوایا ہے تجھے علاقہ فتح کیتا ہے سارے بن کے آئے ہو عمر فاروق نے ہار پکڑ کے سٹیا فرما دینے میں بادشاہ نہیں میں فقیر محمد داواں فرمایا میں نے تو آٹے سونے دے ہار نہیں چاہیے دے میرے واسطے محمد دی غلامی دا پٹائی پڑا یار دی غلامی دا پٹائی کافی ہے
حضرت عمر فاروق بکری چار دے نا اونٹ چار دے ادھی اٹھ دا روڑا لے کے تے آرام فرما رہے گرمی دی دوپہر دا ویلا ایک یہودی حضرت عمر فاروق نو مارن واسطے ٹریا مدینے آیا انہیں ویکھیا کہ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ کلے درخت دے سائے تھلے پہ سوتے نے او دا دا لگ گیا انہیں آکھیا لو جی آج تے کام بن گیا ایک تے عمر کلہ ہے دوسرا ستا ہے انہیں تلوار لئی حضرت عمر فاروق دے حملہ کرن لگیا اچانک دو شیر ظاہری ہوئے پپ لے کے پہیں او دی تلوار ڈگ پئی تلوار ڈگن دی آواز سن کے عمر فاروق اٹھ کے بیٹھ گئے تلوار پکڑی بے گیا کمبدا ہے فرمایا کدھر آیا ہے کہنے لگا مارنے آیا ہوا فرمایا ماریا کیوں نہیں کہنے لگا عمر مارن لگیا ہوا غائب تو دو شیر ظاہر ہوئے انہاں حملہ کیتا میں ڈر گیا ہوا عمر دیاں اکھاں چ اتھرو آ گئے فرمایا چلیا تینوں سمجھ نہیں آئی کی ہویا جے میں سو گیا وا جدے نال یاری لائیے